آسمان پھٹ جائے گا۔ ذرا ذہن اندر سکیچ تے بنانا، اپنے ذہن دے اندر اس گل دا خاکہ تے بنانا۔ او قیامت دا دن فرمایا جدو آسمان پھٹ جائے گا، فرمایا آسمان انج اڑے گا جی میں روئی دے گالے اڑتے نہیں۔ اللہ اکبر اللہ فرمایا وَإِذَا الْقَوَاكِبُ انْتَثَرَتْ، اور فرمایا جدو ستارے جڑ جان گئے آسمان دنیا تے اللہ پاک نے زینت دی وجہ کر کے ستاریاں نو نصب کیتا ہے آسمان اندر، فرمایا اس ستارے ٹوٹ کر کے جھڑ کر کے زمین دے آنگن دے اندر آ جان گئے۔ اللہ اکبر فرمایا وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ، فرمایا سمندر بہ نکلن گے۔ دوسری صورت دے اندر اللہ پاک فرماندے نہیں سمندرہ دے اندر اگاں لگ جان کیاں۔ اللہ اکبر فرمایا وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ، فرمایا قبراں جڑیاں نے شک کر دتیاں جان گیاں، قبراں نو کھاڑ دیتا جائے گا، قبراں نو کھول دیتا جائے گا، مردے باہر نکل آن گے۔ اللہ اکبر فرمایا عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ، فرمایا اے او دینے ہر بندہ ہی جان لے گا انہیں اپنے اگے عمال کیڑے کلے نے تے پیچھے عمال کیڑے چھڑے نہیں۔ فرمایا اگلے پچھلے عمال نو ہر بندہ ہی معلوم کر رہے گا۔ فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم، اے غفلت برتن والے اے قیامت دی فکر نہ کرن والے اے من مرضی دی زندگی گزارن والے اے انسان، اللہ فرماتے نے تینو تیرے رب تو کیڑی چیز نے بہکا دیتا ہے، تینو تیرے رب تو کیڑی چیز نے دور کر دیتا ہے۔ الذی خلقک فسواک فعدلک، تیرے رب نے تینو پیدا کیتا ہے پھر ٹھیک ٹھاک پیدا کیتا ہے، تیرے رب نے تینو بنایا ہے برابر برابر بنایا ہے۔ اس رب تو دور نہ سنائیں کتھے جائیں گا؟